السلام علیکم دوستو، پہاڑی پٹھواری شیر چینل کی سبسکرائب کرو، لائک کرو اور چنگے چنگے پروگرام اس پر تسائیں سننا ہی میرے سن دیوے انگوشتا انگوشتا نہیں ہے جنگوش جے دیوے انگوشتا ہی اتے فلک دے مائے محتاب پھیرے تیرے حکم تے صد لگائے کہنا این اثر دے آکے تاب پھیرے کرے جگ نو روشن جبین تیری تیرے سینے میں چومل کتاب پھیرے قابل رش کو تھا مشتاقہ سی جتھے جتھے والے کلام